سنو آپ کنجر خوشام دیا کمینے دیا بڑوے دیا تقریرہ سننا لے ہو میں ایک سوال کرنا دسو او کیڑی جنگ کہ بخاری مسلم اس جنگ دے ہون تو پہلا محمد نبی کریم او دی بشارت کرتی ہوئے تے ویکھ کے خوش ہوئے عمر غیب دی نظر نال دیکھے ہوئے جنگ آنی ہوئے حضور تے دور مکن تو بعد خواب تک جنگ دا منظر مجاہدہ حضور اٹھن تے رب مسکران محمد کریم خوش ہون بی بی پاک پوچھے بنت ملحان پوچھے حضور کیوں ہنسے فرمایا میں اپنی امت کچھ لوگ ویکھن جہاد تے جاندے ہیں میری میرے ہیں کنہ دے اوے امی دیا یارویں دا لنگر تننا نہ رہا جو میں بیان کر رہا ہے میرے پیر یارویں والے نے گھر کا فائدے کرو جتنی بارش ظلمان جی پر عاشق جھٹ نہیں ہوتے کلمہ حضور دا پڑھتے ہون او حاتم لٹ نہیں ہوندے جڑا صدقہ حضور دا کھاندا اے اون دے دل وچ وٹ نہیں ہوندے سچے عاشقاں نوں سول چاڑن والے بندے جیندے چٹ نہیں ہوندے جیندے چٹ نہیں ہوندے سونے دا زنجیر ہوئے سونے دا زنجیر ہوئے جس کولو نہیں ڈردا جند چشتی پیر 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 ہوئے جس کولو نہیں ڈردا جند چشتی اپنے امت دے کچھ مجاہدہ نو ویکھے ہیں بیڑے وچ جا رہے نے اما بنت ملحان عرض کر دی حضور دعا فرماؤ اللہ میں نونا وچوں بنا دے فرمایا تو نونا وچوں پھر کملی والے ہاتھ لیٹے پھر اٹھ کھلوتے ہنستے ہیں مسکران دے ایسے بعد اجرال کھولا گیا حضور مسکران دے اٹھ کھلوتے پھر بی بی پاک پوچھیا حضور ہون کیوں ہنسے جے فرمایا میں دوجی جماعت ویکھی وہ بھی بیڑے آتے جانتی قسطنطنیہ روم دے شہر دے جنگ کرن گے انہاں نو ویکھ کے ہنسیا وا بی بی عرض کر دی حضور دعا فرماؤ اللہ مینوں انہاں وچوں بناوے حضور نے فرمایا تو پہلیاں وچوں ہے مگر میں وچوں نہیں بولو مرو توجہ تاریخ پڑھ مسلمانہ دی یہ بیڑا بناونا نہ ابو بکر پاک نو اللہ نے دیتا ہے نہ عمر نو دیتا ہے نہ عثمان نو نہ علی نو دیتا ہے یہ بیڑے بناون دی دولت حضرت امیر معاویہ
معاویہ نو ملی عربی میں بیڑے کو کہتے ہیں اسطول الف سین طا واو لام اسطول البحری سمندری بیڑا عثمان غنی پاک کے دور خلافت میں حضرت معاویہ تیار کرتا حضرت عمر نے اجازت نہیں دیتی حضرت عثمان میں پہلا اجازت نہیں دیتی معاویہ کہنے لگے میں جانا میرا کام جانے تجھے ایک بار اجازت دو یہ یاد ہے حسین میرے تو میں حسین کو تو یہ یاد نہیں کتے حسین پاک کو دولت مل نہیں سکتی نہ حسن پاک کو مل سکتی ہے نہ حسین نو اے بچے سن اے بڑے جہاد نہیں کر سکے اے جہاد ہی نہیں کیتا جنہاں مردوں دے نام تینوں دسنا پیا یاد رکھی میری گل یہ ہے مردوں تے شیراں دی گل میدان دے شیر اور انہیں ایتھے سن کے جڑا ہونا نا دل لانتی کمبن وہی کمبن آڑا انہیں آکھنا یار یہ ہو جی گلہ تے نہیں بیان کرنی چاہیے وہ چوہے دے پتر راستے چلا نے سانو بنایا اچھی بولو مرے اور گل سمجھ بیڑے دا جہاد سب دو پہلا نبی دی امت حضرت امیر معاویہ کہتا ہے قبر فتح فرمایا ہے انہیں 12 قسطنطنیہ میں چڑھائی کی تھی ہے نہ سردیاں دی برف ویکھی ہے نہ گرمیاں دی دھوپ ویکھی ہے میں تھوڑا تقابل کروں گا حسین پاک دی شہادت دی حضور نے خبر دیتی دسیا تھا ٹھکانا جگہ سارا کچھ دسیا حضور روئے حضور کربلا نو ویکھ کے حضور روئے کربلا دا حالات وہ بھی منظر ویکھے دیکھ کے روئے دیکھ کے روئے جو حضرت معاویہ دی چڑھائی ویکھی کفر دے اوتے چوڑیاں دے اوتے محمد کریم 2 بار دیکھ کے ہنس پائے انہوں اپنے فیصلہ کر محمد کی خوشی کرے گا سر ہوئے تن تجھدا گستاخی وقت نہ ہوئے پاک نظام شریعت دا چوراں دا حق نہ ہوئے دین تے نہ جاوے دل اڑے شالا ایو جئی رکھ نہ ہوئے ایو جئی رکھ نہ ہوئے زمزم دا پانی زمزم دا پانی دین تو دیو جند انج وچ جانی دین تو وار دیو جند انج وچ جانی
جڑے رسول پاک دے جڑے رسول پاک نو رواون والا کم سی انہوں یاد رکھیا ہے تے کملی والے نو خوش کرنے والے کم انج بڑھایا مولوی نو بھی پتہ نہیں تے پیر کنجر نو بھی پتہ نہیں حرام دیا نے چھپائی رکھے یہ حدیث بخاری مسلم دی ایک تھان تے نہیں 11 تھان تے بخاری چاہیے میں سنائی ہے تسا کبھی سنی یہ مطلب ہے تسا رسول نو دکھ دینا واسطے بنے یہ کوئی کہہ سکتے کہ تینوں صرف وا تو اتنے ہاتھ رکھ کے پاک نبی کربلا نو یاد کر کے روئے تو ہر سال روامنا تازہ کر نبی دی خوشی تینوں گوارا نہیں کہ نبی خوش کیڑی گلتے ہویا کربلا لگن تے نہیں ہویا نبی خوش ہوئے جب سیدنا معاویہ جیسے شیروں نے کافران عیسائیاں چوڑیاں کوئیاں رومیاں تے چڑھائی کی تھی معلوم ہویا کملی والے دی خوشی کافران لڑائی وچ آپس دے وچ لڑائی وچ سمجھایا جن دین نبی سمجھایا او فضل احمد آیا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا نہ ڈردائے نہ ہردائے گل شیرا وانگو کردائے نہ ڈردائے نہ ہردائے گل شیرا وانگو کردائے ممبر اتے بے کے چشتی ممبر اتے بے کے چشتی حق بیانی کر دے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا دل اجالے ہو جاندے جدو چشتی نظری آندے دل اجالے ہو جاندے جدو چشتی نظری آندے اقلاں والے بہ جاندے اقلاں والے بہ جاندے جدو چشتی سامنے آندے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا مسلمانوں کا کم نہیں سونا نبی پہلے دن جیسے کربلا دی خبر جبریل امین نے دیتی ہے پہلے دن بشری تقاضے نال پیار دی وجہ نال ضرور ہوئے لیکن پھر کسے دن کسے مہینے محرم نبی نہیں روئے اگر کوئی رونا بڑھا دے رہا میں دھوم بڑھا دے مرادا اے رومن والے نبیوں وچ اے رومن والا نبی نہیں تے نہ نبی رون والے ہوندے نے ہمارا مرے نہیں لیا بول نبی رون والے نہیں ہوندے نبیوں دے شیر بھی رون والے چلیے 10 ہوں جی نبی ویکھے منظر خوش ہو تے اس منظر نو چشتی بیان کرے تے سننے والا خوش ہو تے مڑ سمجھ سونے نبی تو
فیض نہیں بیٹھا ہے جے کنجر منظر سن کے سڑے تے سمجھی جیڑی برادری دے اتے حضرت معاویہ چڑھائی پہ کر دے سکتے یہ حرام دا اتر دے تو سمجھ آئی کوئی نہ